السلام علیکم، امید کرنا تسیں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے اج میں چٹا جوڑا پایا اے۔ ایہہ ہن پنڈوں آئے آں، ٹائم 4 ہونے چ 10 منٹ نیں، شاماں the time اے۔ تے آئے آں، جمعہ شمعہ پڑھیا تے چٹے کپڑے ایہہ پائے نیں۔ تے جیہڑا نا ہن جیہڑا کپڑے پانے آں، مجھاں نال پئے بنھنے آں۔ اساں آکھیا بئی پہلاں کپڑے پائے بغیر ای مجھاں بنھ لینے آں، تے فیر جیہڑا نا کپڑے پا کے تے پٹھے شٹھے پانے آں تے گوہا شوہا سٹنے آں، کم شم کرنے آں۔ تے تایا ابو جیہڑے نیں اوہ پایا ویکھن گئے نیں، اوہ ایدھروں دی گئے نیں، اوہ والے پائے۔ تے جیہڑا نا اوہ اوس پائے توں گئے نیں، اوہ پتہ اے تہانوں جیہڑا وڈھیا سی، تے اوہ اودھروں گئے نیں، اودھر ویکھن پایا سکوٹر تے۔ تے جیہڑا نا ہن پانی دے کے آ کرو جی۔ پانی پھڑاواں؟ ہاں جی چودھری جی، سناؤ کی حال جی؟ اودھر ہو جیہڑا کم۔ جاؤ۔ پانی دیو، پانی دیو، پانی دیو جی۔ کپڑے نہ بھیو میرے۔ چلو بڑا۔ کپڑے شپڑے پا لئے نیں تے تایا ابو وی آ گئے نیں۔ پہاڑیے۔ چلو دھر لو، فیر تہانوں پچھنے آں۔ پچھے سٹ لوں؟ نہیں، نہیں۔ پہنچ گئے، پہنچ گئے۔ میں بوہا کھولنا۔ آ جاؤ جی۔ آئے۔ ہن سواد اے۔ اوئے ہوئے۔ بابا نواندا پیا وی۔ بابا نہیں نواندا پیا، نمبر۔ کی حساب کتاب سی؟ پایا سکیا؟ سکم سکا؟ پایا میں جائی۔ چلو ہاں۔ سکا سی تاں ہی تے کرائے تے پہنچایا۔ اوہ تہاڈے سامنے تایا ابو نوں پچھیا تے اوہ آہندے نیں میں تے پایا ویکھیا ای کوئی نہیں۔ تے بعد چ فیر دسدے ہن بئی اوہ جیہڑا ٹریکٹر اوہ صاف ہو جائے، اوہ لگے اے نا کیمرے تے صحیح صاف نہیں نظر آوندا۔ تے اوہ پانی انج زیویاں چ تہانوں وکھایا سی کہ کھلوتے اے، تے اوہ تے روٹر پئے ماردے نیں تے نا اوہ پائے ساڈے والے توں جیہڑا اوہ پایا اے نا، تے اوتھوں ٹریکٹر لنگھا کے لیاندا وے، تے اوتھے پھس گئے اسیں۔ فیر ہور ٹریکٹر کھڑ کے کڈھدے رہے نیں تے پایا چ گیلاں پے گئیاں ہونیاں نیں، اوہدے سکیا سی۔ اوہ والا تہانوں وکھایا سی کہ جیہڑا نا، جیہڑا حالات نازک نیں اوہدے، اوتھے ای پانی نہیں سی، لہہ گیا سی پر گلا سی تے اوہ پھسیا رہیا ہونا تے اوتھے ٹوئے بن گئے ہونے نیں تد وت جیہڑا نا، تے اوہ آپوں حساب لا لو فیر چکڑ سی تے پھسیا نا۔ تے ہن جیہڑا چلنے آں اودھر ڈیرے ول۔ تے ویکھو ہن ساڈا وی جیہڑا اے نا پانی جانا کھلو گیا اے۔ تے کل سانوں دو چھٹیاں نیں، کل صبح دا وی ولاگ بنے دا تے شاماں دا وی۔ تے ہن جیہڑا نا چلدے آں تے پٹھے شٹھے پانے نیں، پانے آں۔ دھاراں نکلن لگیاں نیں۔ سارا کھلارا پا ہویا۔ آہو تے۔ ایہہ صاف صفائی۔ صاف صاف کر چھڑیے۔ صاف صفائی پوری کر چھڑیے، کیوں جی؟ تے ہن جیہڑا نا پٹھے پانے آں، پڑھو ہاں چوہدری صاحب۔ تے فیر میں پائیاں واں۔ اج وی ڈھونے نیں کوئی اک واری دے، کیوں جی؟ اک دے؟ نہیں جی، کل اسیں دو دے ڈھو لاں گے۔ کل صبح صبح اج نہیں۔ لیاؤ جی۔ جاچ نہیں آ کم کرن دی۔ میں ویکھاں، میں کہندا لدے نہیں، سارے پراں لے گیا۔ جی جی۔ تے ہور کی کیتا ای؟ جی جی دا لگدا۔ ارلی اگے تاں مٹھ وی نہیں پئے۔ کدے اگے؟ اے جیہڑی اے۔ او، اے ویکھو نا استاد جی، اے ویکھو۔ اے پٹھے نہیں، ہور کی؟ تے او تیسرے اگے کی اے؟ تیسرے اگے وی ویکھ لو۔ اے کی اے؟ تے اج ہن صحیح کر لے جے تے۔ ہاں، اے صحیح نے، تسی مندے نہیں۔ او ادھر آ، پا انہاں نے توں۔ میں پاندا نہیں رہیا۔ پتہ نہیں کدن پاندا رہیا۔ جی جی، جدوں تہاڈا سر پھریا اج۔ سر پیر میرا لگا ہی۔ باہر نہیں آ۔ میں پانی پی کے آنا، اس طرح پڑھو۔ شاہ صاحب گان بہان لگے نے۔ دیکھاں، ویہلے بندے۔ منہ چاچا چلاؤ تے پانی دا اتھے نمبر لا جاندا۔ اوئے پی، باہر نہ نکل۔ تیسرا پانی نمبر میرا۔ او باہر تھاں۔ اڑا دیو، اڑا۔ اوئے، کی گل کرنے والی نے۔ چلو، ہن اک ہور آ گیا۔ اے لو جی، پیوو، موجاں مارو۔ میں ایویں چلایا فیر۔ ہاں، تے اونجو ہی چلانا کہ ہن اسی پانی وی نہ پیویے۔ پانی او پایا گویا تھوڑا جیہا تے۔ او کیوں جاؤ، پانی پیندا پیا منہ تے۔ اے تاں کتے نہیں پئے۔ نہ یار۔ کی بندے ہو یار؟ میں کھلو۔ آ یار، یہ نہیں۔ لے۔ چک۔ چک لینا مینوں وی۔ کی ہو گیا ہن تینوں؟ ذرا کیمرہ بند کر کے آویو۔ بند ہے نا؟ ویکھیا فیر میں چک لیا۔ چکیا کہ نہیں؟ نہ۔ پے گئے نے پٹھے کے۔ واہ، ایہہ ویکھیا، میں آکھیا پٹھے پے گئے۔ پٹھے پے گئے کہ نہیں؟ نہیں۔ پے تے گئے نے، تسی ہر اک گل دا پٹھا جواب کیوں دیندے ہو، ہیں؟ مجھے پانا نہیں میرا۔ او تے او بعد چ پانے جے، او بننی ہے۔ میں نہیں پانا۔ ہن پاڑنے آ۔ وی پڑھو۔ چون لگی؟ جی۔ پٹھے باقیاں نوں پے گئے نے تے ادھر ایہہ ادھر اک مگرا ایتھے پانی والا رہ گیا۔ کوئی شے وی سٹ گھتا ہے تے ہن شاہ صاحب گان بہان لگ گئے نے۔ تے ایہہ جیہڑیاں دو مجھاں او بجھیاں نے، او جیہڑیاں نے او دو واری نہاندیاں نے، انہاں نوں چوکھی گرمی لگدی ہے، کوئی گل کرنے والی۔ باقی ساڈیاں اک اک واری نہاندیاں نے، او دو واری نہاندیاں نے۔ انہاں نوں اک واری باہر کڈھن لگیا، تہانوں وکھایا سی کہ نوائی جاندیاں نے۔ فیر انہاں جے باقیاں نوائی جانا تے انہاں فیر اک واری نہانا۔ انہاں نوں اینی گرمی لگدی جے۔ لو بھئی، جیہڑا نا ہن پٹھے لین چلے آں۔ کیوں جی، تساں تے جانا کوئی نہیں ہے، تے اساں ہی جانا ہے۔ تے ہن جیہڑا چلنے آں، انہاں توڑ نہیں جانا، انہاں ادھ راہ تے جانا۔ جانا تے ہے۔ ادھ راہ چ اساں توڑ جانا ہوندا ہے۔ توڑ ادھ راہ چ لیا کے۔ چادراں ساریاں لے گئے نے او۔ ہاں۔ تے جی ہن چلیے۔ تے دیکھاں کٹی تے ایہہ کٹا۔ ایہہ کٹی تے ایہہ کٹا۔ ایہہ کٹی تے ایہہ کٹا۔ لو وی پتہ تہانوں کل والے مکا چھڑے ہن، تھوڑے جیہے رہ گئے ہن تے ہن جیہڑا نا نویں ٹرالی آئی ہے، اوہدے چوں کوئی اک واڑی دے کھڑنے نے، کیونکہ صبح چھٹی ہے، ادھے صبح ڈھو لانے۔ وی چار پنج پھیرے آئے نے، او لے جانے آں۔ اوہ جیہڑا نا پٹھے ڈھو لیاندے جے۔ ذرا اک باہر وی ڈھیر۔ ایہہ وی، ایہہ وی۔ تے ہن جیہڑا پٹھے پان لگ گئے نیں احمد صاحب آؤندیاں نوں ساڈے نوں۔ پا کھڑے نیں کہ؟ ایہہ تو کڑلا اے، ایہہ تو بلا اے۔ کتھے؟ کتھے وچ؟ ایتھے ہے پٹھے، اوہ وچ بیٹھی ہے۔ کتھے؟ سوٹا لے کے۔ کتھے؟ اوہ جیہڑا پٹھے شٹھے پے گئے نیں تے احمد صاحب مگرا چکے تے ایتھے کوئی شے نہیں سی جی۔ احمد صاحب نوں انجے ہی وہم پے گیا سی۔ تے ہن جیہڑا نا ایہہ پٹھے کترنے دا کم رہ گیا۔ کیوں جی کٹیا۔ تے ایدھر ویکھاں پٹھے پے گئے نیں۔ شہاب صاحب ویکھو ویہلے ہو کے تے۔ تے ہور ایدھر ویکھو سورج وی ڈب گیا۔ تے جیہڑا نا ہن فون دی بیٹری وی ساڈی ڈب چلی اے، مک چلی اے، تے ایہنوں چک کے چارجنگ لا کے تے فیر تہاڈے نال ملنے آں۔ اوہ جیہڑا نا پٹھے کترن واسطے تے ابو بھائی مارن لگ پئے نیں۔ تے ایدھر ویکھو دھیان چ ہے۔ ایہہ ویکھو ہاں، باجرے دا سٹا جوار چ۔ ایہہ ویکھو باجرا۔ کسے دا ٹانڈا وچ وڈھ لیا جے؟ اساں تے نہیں۔ توں وی وڈھیا۔ کیمرے توں دور رکھ کے وچ واڑ گئے۔ وچ تے نہیں وڑے آ۔ لو جیہڑا تہانوں باجرا پئے وکھاندے ہاں، تے اوہدے نال وی دوہرے جیہے دانے لائے نیں۔ ایہہ اج ہے تے ایہہ کچے نیں جیہڑا نا، تے باقی جیہڑا نا تہانوں پتہ ہے کہ ساڈیاں دو مجھاں سوئیاں ہن۔ جیہڑے بندے ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ ہے، جیہڑے نہیں ویہندے، جیہڑے اج پہلی وار ویکھ رہے نیں، اوہ وی جا کے ویکھ لو۔ تے جیہڑا نا اک ایہہ وے، ایہہ جیہڑی پہلاں والی کٹی جیہڑی ہے نا، جیہڑی پہلاں مجھ سوئی سی، ایہہ کٹی اوہ وے۔ تے جیہڑا کٹا نا اوتھے بجھیا وے، اوہ وی تہانوں وکھانے آں۔ ایہہ اوہ بجھیا جے، اوہ ریڑھی نال پٹھیاں دے نال، اوہ دسیا ہونا تہانوں۔ تے اوہ جیہڑا اوہ مجھ جیہڑی کھلو کے پٹھے پئی کھاندی اوہدا، تے جیہڑی اڑاں مجھ بیٹھی اے، اوہ جیہڑی کٹی اے، اوہ اوہدی اے۔ تے تہانوں پتہ ہے، اک دا ناں اساں رکھیا سی کالو پیاری، شیری صاحب وی رکھیا سی، اساں نہیں سی رکھیا۔ شیری صاحب آہندے نیں، ایہہ میری جیہڑی ہے نا، ایہدا ناں ہے کالو پیاری، تے اوہدا ناں رکھیا سی کالو پیاری۔ تے جیہڑا دوجا کٹا ہے نا، اوہدا ناں ہی پتہ ہے، اودوں شیری صاحب نال گل کر رہے ساں کہ ناں رکھو، تے اودوں شیری صاحب نوں کوئی نہیں سی سمجھ آ رہی۔ تے جیہڑا نا ہن ایہہ جیہڑا کٹا ہے نا، ایہدا ناں اساں ایہہ کوئی نہیں رکھیا۔ تے تساں کمنٹ چ کمنٹ کر کے دسنا ایہدا ناں کی رکھیے۔ تے ساریاں بندیاں اپنا اپنا دسنا کہ ایہدا ناں کی رکھیے۔ تے باقی ایہہ اوہدا تہانوں ساریاں نوں پتہ رکھ لیا سی، ایہدا کوئی نہیں سی رکھیا۔ اودوں شیری صاحب نوں اوتھے پئے پچھدے ہاں، جیہڑا پہلاں والا ولاگ ہے اوہدے چ۔ تے ہن جیہڑا ہے نا، ایہدا ناں سوچنے آں، جے تسی کوئی ناں دسدے ہو تے اوہ وی حساب کتاب لا کے تے رکھ لاں گے۔ تے جیہڑا نا ہن پٹھے کتری پئے جاندے نیں، تہانوں وکھایا ہے۔ تے مجھاں وی بہہ گئیاں نیں ایدھر۔ تے کٹا صاحب وی چس نال بیٹھے نیں۔ تے باقی جیہڑا نا پٹھے کتر کے تے ویہلے ہو گئے آں۔ تے پسی صاحب وی ٹر گئے نیں، شہاب صاحب وی گھر ٹر گئے نیں۔ تے مونجیاں جیہڑیاں نیں پک چلیاں نیں، تہانوں دسدا رہنا اگے وی۔ تے مونجیاں چوں پانی سک چلا، پانی سک چلا تے ہور کوئی 10-15 دن جدوں پک گئیاں، اودوں مونجیاں وی وڈھان دے، تہانوں وکھان دے نال۔ تے وکھان دے سارے اپنی وڈھی جائے دی مونجی تہانوں ساری وکھان دے، کنی نکلی ہے، کی کوئی حساب کتاب سارا وکھان دے۔ تے باقی جیہڑا اودھر ٹریکٹر آیا سی لمبڑاں دا، تہانوں وکھایا کہ اوہ گندال شندال کر رہے ہن، گھاہ شاہ مکا رہے ہن، تے اوہناں پاہے توں لنگھایا ہے۔ تے ہن اسی وی جا کے ویکھاں دے کسے دیہاڑے پاہا صحیح سی تے لنگھیا، تے جے پھسیا سی تے اوتھوں پاہا خراب ہو گیا ہونا۔ تے اوہ وی حساب کتاب لان دے، ویکھاں دے اگلے ولاگ چ، کیونکہ آ ویکھ سکدے ہو ہنیرا پے جاندا روز شامی۔ میں آہنا کہ ویکھاں دے، پر ٹائم نہیں لگدا۔ تے ہن جیہڑا نا پٹھے شٹھے کترا لئیے۔ لو بھئی کم شم ہو گیا، پٹھے شٹھے وی کتر کے تے سارا کم مکا لیا۔ تے ہن لائٹاں شائٹاں بند کرن لگے آں تے کپڑے شپڑے وی پا لئے نیں۔ تے ہن چلنے آں تے کل سارا ولاگ بناندے، کیونکہ دو چھٹیاں نیں ہفتہ دی، اتوار دی، کل صبح دا وی بناندے تے شاماں دا وی۔ تے جیہڑا تہانوں آکھیا کہ کٹے دا ناں دسیو کی رکھیا، تے ضرور دسیو۔ تے باقی ایہہ سی، ایتھے کرنے ولاگ دا اینڈ۔ باقی ایہہ سی اپنا چھوٹا جیہا منی جیہا ولاگ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک سبسکرائب ضرور کرنا تے نال شیئر وی لازمی کرنا۔ جیہڑی کوئی غلطی ہوئی ہے، جے نا پسند ہے تاں وی تہاڈی مہربانی، اک کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔